اچھا شان پڑی جاندی ہے، اللہ فرما رہے ہیں کہ میں کائنات خلق کیتی ہے اپنے سونے واسطے، تائید کر دے ہو، میں کسے تے ہٹ نہیں کر رہا، اے ممبر ہے اور حسین علیہ السلام دے نانے دا ذکر ہے، میں صرف ایک ونڈ کرن لگا۔ تسی یہ شان بھی سنیے بھئی سلام اس پر کہ جس کے گھر نہ بستر تھا نہ بچھونا تھا نہ آٹا تھا نہ دانا تھا۔ ایک سطر نوکر دی سنو تے وانڈ کر لو، خدا کی ذات کا جس کو حبیب کہتے ہو، حشر میں بشر کا نصیب کہتے ہو، عرب کی رانی خدیجہ کنیز ہے جس کی عجیب بات ہے اس کو غریب کہتے ہیں۔ ہاتھ اچھوے بولو مہربانی جناب، مہربانی جناب، بے حد شاء کسے دا محتاج نہ ہوئے۔ میں پھر آکھ رہے ہیں جی، خدا کی ذات کا جس کو حبیب کہتے ہو اور حشر میں بشر کا نصیب کہتے ہو، عرب کی رانی خدیجہ کنیز ہے جس کی عجیب بات ہے اس کو غریب۔ ایک ربائی اور پڑھیے جی، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، بلند صلوات۔ میرا رسول ہمیشہ کمال کرتا ہے اور جو بھی کام کرے وہ لازوال۔ سر نہیں ہلانا، زبان ہلانی ہے، میں پھر آکھ رہے ہیں، میرا رسول ہمیشہ کمال کرتا ہے، جو بھی کام کرے وہ لازوال کرتا ہے۔ بادشاہ محمد امتی چوپ رہا تمہیں دکھ لگ سی، میرے رسول کو شمس و قمر سے مت پہچان، یہ چھوٹے کام تو ان کا بلال کرتا۔ اچھا بولو حیدری، حیدری، مہربانی جناب۔ نعت پڑھیے جی، لو جی، نعت رسول مقبول تواڈے دلاں تے نقش کر دے ہیں، یقیناً یقیناً اگے ہی دعا کر رہے ہو شیعہ سنی بھائی، میں تواڈے واسطے دعا کر رہے ہیں، میں 2:17 پیاریاں جی جناب دے انہاں دے حوالے کر رہے ہیں، یقیناً اے تے اگی دعا ہے تے مزید دعا ہو جاسی۔ پڑھیے نا جناب، پڑھ پڑھ کے درود و سلام عرش تے، پڑھ پڑھ کے درود و سلام عرش تے، پڑھ پڑھ کے درود و سلام عرش تے، پڑھ پڑھ کے درود و سلام عرش۔ نعت پڑھن دا بھی لطف آوے تے سنن دا بھی۔ بندے آدن شیعہ دے ذاکر نعت نہیں پڑھ دے، میرے خیال وچ میں نعت پڑھن لگا تے میں پڑھ کے دس دینا تے تسی سن کے دس۔ پڑھ پڑھ کے درود و سلام عرش تے، پڑھ پڑھ کے درود و سلام عرش تے، پڑھ پڑھ کے درود و سلام عرش تے، رب سونے نبی نو بنیندا رہیا ہے۔ بڑی مہربانی جی، پڑھ پڑھ کے درود و سلام عرش تے، پڑھ پڑھ کے درود و سلام عرش تے، پڑھ پڑھ کے درود و سلام عرش تے، رب سونے نبی نو بنیندا رہیا ہے۔ پڑھ پڑھ کے درود و سلام عرش، پڑھ پڑھ کے درود سلام عرش تے، اور رب سونے نبی نو بنیندا رہیا ہے، رب سونے نبی نے بنیندا رہیا ہے۔ انج سوہنا محمد سخی بن گیا، انج سوہنا سکے بڑھ گیا، او انج سوہنا محمد سخی بن گیا، داد خود نو خدا آپ دیندا رہیا۔ حیدری، اچھا ایک نعرہ مار لو تے کٹھا مار لو، جرت نال بولو حیدری۔ انج سوہنا محمد سخی بن گیا، انج سوہنا محمد سکے بڑھ گیا، داد خود نو خدا آپ دیندا رہیا۔
جڑا بندہ جے تھوڑی جشن وچ بہ کے سر ہلا رہا ہے، میں کوشش کردا میں سطر پڑھا نہیں، میں اودے دل تے لکھاں، یقیناً میرے حق کی دعا ہو جاسی۔ بندیا دن کون ہے حسنین دا نانا، میری طاقت نہیں، میری جرت نہیں، مگر میں کوشش کردا میں سطر پڑھا تے تیرے تو دعا لواں۔ میں ممبر تے کھڑ کے آکھ رہا پاک سرور خدا سونے دا راز ہے، اس گل دا سانو بڑا ناز ہے۔ حیدری رب سونے نبی نو بنیندا رہیا، داد خود نو خدا آپ دیندا رہیا۔ ایک کافیہ دین وچ رکھو تے میں ہن 70 پڑھن لگا تے جہان نو نبیاں دے سلطان نبی دی عظمت دسن لگا۔ پاک سرور خدا سونے دا راز ہے، اس گل دا سانو بڑا ناز ہے۔ پاک سرور خدا سونے دا راز ہے، اس گل دا بڑا ناز ہے۔ اوہ ساڈا نبی جیندے قدماں اٹھے، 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 اوہ ساڈا نبی جیندے قدماں اٹھے۔ خود علی مرتضی سر جھکیندا رہے۔ جی اپے سارے بولو حیدری، اوہ ساڈا نبی جیندے قدماں اتے، اوہ ساڈا نبی جیندے قدماں اتے، اوہ ساڈا اوہ ساڈا نبی جیندے قدماں قدماں اتے، اتے، اوہ ساڈا نبی جیندے قدماں اتے، اوہ ساڈا نبی جیندے قدماں اتے۔ خود علی مرتضی سر جھکیندا رہے۔ لو جی ایک سطر ہور پڑھ دے آئے تے ہون ایک حدیث پڑھ دے آئے۔ بسم اللہ جی۔ سرکار محمد مصطفیٰ دی حدیث پڑھ دے آئے تے چہرے تواڈے انج ہو جانن جویں گلاب دا پھول ہوندا ہے۔ میں باوضو ممبر تے کھڑا، رب سونے نبی نو بنیندا رہیا، داد خود نو خدا آپ دیندا رہیا۔ خود علی مرتضی سر انج کرو، انج اتنا تے کر سکتے ہو نا۔ خود علی مرتضی جی سائیں، اچھا تو بول دے بھی نہ ہو پہتے انجن بھی نہ ہو کر دے تو پھر میں کی سمجھا تو بولو تے صحیح نہ، میں تو اس سے تو آخر اگر زبان نہیں ہل رہی تو سر تے ہلا دے وہ۔ خود علی مرتضی سر جھکیندا رہیا ہے، داد خود نو خدا آپ دیندا رہیا ہے۔ آؤ میں باوضو ممبر تے کھڑا، سیداں دا ذکر قرآن تو گھٹ کوئی نہیں، میں قرآن سر تے رکھ کے محمد مصطفیٰ بادشاہ دی حدیث پڑھ کے آکھ رہا جیڑا فرمان سرور بھلائی وے، سارے کمیاں دے در تے جھکائی وے۔ بسم اللہ حیدری، داد خود نو خدا آپ دیندا رہیا ہے، خود علی مرتضی سر جھکیندا رہیا ہے۔ تو میں ممبر تے پیادا جیڑا فرمان سرور بھلائی وے، سارے کمیاں دے در تے جھکائی وے، سارے کمیاں دے در تے جھکائی وے۔ نہیں حلالی ہوندا دشمن مرتضی، نہیں حلالی ہوندا دشمن مرتضی، او نہیں حلالی دشمن مرتضی، ہر بشر نو محمد دسیندا رہے۔ اچھا بولو حیدری، طبیعت فریش ہوئی ہے جناب، نعت ہور پڑھیے۔ سرکار محمد مصطفیٰ دے ظہور دے وقت اللہ سارے ملائکہ نو عرش تے کٹھیاں کیتا۔ خالق کائنات جڑی گل اپنے ملائکہ نال اپنے سونے دی آمد تے کیتی، اگر آکھو تے نعت رسول مقبول سنائیے جناب۔ جشن سرود جا کے مناونے، جشن سرود جا کے مناونے، جشن سرود۔ ایک باری میرے نال بولے جی، سرکار کی آمد، جشن سرود، سرکار کی آمد، سرکار کی آمد، مکی کی آمد، مدنی کی آمد، غلام ہے غلام ہے غلام ہے غلام ہے، غلامی رسول میں جو ہونا عشق مصطفیٰ تو زندگی۔ حادثہ بولو حیدری۔ مہربانی جناب، اللہ فرما رہے ہیں جشن سرور دا جا کے
بولو بولو جشن سرور دا جا کے ملائکہ دن ساڈا مالک اتھے ہونا کیا ہے خالق کائنات پہ دن جشن سرور دا جا کے مناونے جشن ہونا کیا ساڈا مالک خالق دسو تے صحیح اسا ٹور جسائیں دسو اتھے ہونا کیا ہے سنی جھولا سوہنے دا جھولا سوہنے دا نبیاں جھولاونے جشن سرور دا جا کے مناونا ہے مہربانی جی جھولا سوہنے دا نبیاں جھولاونا ہے لو جی ملائکہ سوال کیتا سردار ملائکہ جبریل تے اور آکھیا دسو جی پھر دعا مانگ رہے ہیں اس ذکر دا صدقہ اختر بھائی اور اسکر بھائی نو مالک حیاتیاں لے ماتمی پتر دے جتنے بھی اولاد نے میرا اللہ سونے دا صدقہ انہاں دیاں جھولیاں آباد فرما سر چوے آئے بھائی ایک سوال سردار ملائکہ جبریل تے ہویا سید انہاں کہا دسو کرنا کی یہ خالق کائنات دا حکم ہے کہ جھولا نبیاں دا سونے جھولاونے جشن سرور دا جا کے دسو تھے ہونا کیا ہے تے جبریل مسکرا کے ملائکہ دے مخاطب ہو کے پیادہ ہے آکھے جبریل سارے ملک بلا کے فرشت چلو سارے سر نو جھکا کے ایک اشارہ کردہ سمجھ جاؤ سید جشن سرور دا جا کے مناونے جھولا سونے دا نبیاں جھولاونے یہ بار بار اس سوا کریں تاکہ کافیہ تو ذہن وچ رہے جبریل نو ملائکہ کیا فرشاں تے ٹر جسائیں سیر بھی جھکا لے سائیں جبریل دس تے صحیح اوتھے ہونا کی ہے جدوں نہ کیا ہونا کی ہے تے جبریل ملائکہ نو جواب دے کے پیادہ ہے آکھے جبریل سارے ملک بلا کے فرشت چلو سارے سر نو جھکا کے پیو علی دے محمد نو چاوے کٹھا نعرہ حیدری پی ولید محمد نو دوجا اشارہ کر رہے ہیں خالق کائنات اپنے محبوب دا تعارف جڑے رنگ وچ کرائے اگر وہ 70 دلاں تے نقش ہو گئی تے ساری زندگی دعا کر سو میں پھر آکھ رہا جشن سرور دا جا کے مناونے جھولا سونے دا نبیاں جھلاونے پی ولید محمد نو چاونے ہن ملائکہ پادن ساڈا خالق مالک دسو جس بادشاہ دی آمد ہے جس بادشاہ دا ظہور ہے جس بادشاہ واسطے پورا جہان سجایا گیا ہے اس بادشاہ دا مقام کتنا بلند ہے تو خالق کائنات ملائکہ دے مخاطب ہو کیا دینا میں تعارف کرواواں میرا محبوب ہے تے میرا سرمایہ ہے اس لئے زمانہ آئیں صدقہ بڑھایا ہے اے جڑا ہاتھ اٹھدا ہے جشن نہیں چوشاللہ کسی دا محتاج نہ ہوئے لو جی میں اشارہ کر رہے ہیں ہن سمجھائے جشن سرور دا جا کے مناونے جھولا سونے دا نبیاں پی ولید محمد نو خالق کائنات ملائکہ دے مخاطبوں کے تعارف کروا کے آخرین میرا محبوب ہے تے میرا سرمایہ ہے اس لئے زمانہ آئیں صدقہ بڑھایا ہے اندے گھر میری اندے گھر میں سہارا نیا طبیعت لگی جے ایک دو نعتاں تانوں اور سنا دئی اچھا ایک نعت میں لے سنت بھائیاں دی پڑھن لگا وہ دیاں 2 سطراں پڑھدا اور 2 سطراں پھر جڑیاں میں مخدومات آ کیتیاں وہ پڑھدا وہ 2 سطراں اہل سنت بھائیاں دی اتنیاں کمال نے ملک چ نہیں دنیا چ پڑھیاں بھی گئیاں سنیاں بھی گئیاں اور بڑی دعا ملی تے جے دل ہوے جناب دا تے میں پڑھاں جی نعت ایسی ہے با میرے شروع کرن دی دیر ہے ادھی سطر میں پڑھنی ہے تے تواڈے چہرے انج ہو جانے جویں گلاب دا پھل ہوندا تے او دے بعد پھر شاہ جانے تے پڑھنا جناب آقا میرا سونا تے سونے سونے نین آکھو سبحان اللہ پچھلے بھی آکھو یار سبحان اللہ آقا میرا سونا تے سونے سونے نین حلیمہ دا پیارا تے آمنہ دا چین پھر آکھو سبحان اللہ میں تو نگے عرض کیتا ہے بھئی جشن اچ بے کے چہرہ کھل بھی جاوے وہ بھی دا دی وہ ضروری نہیں بھئی ٹرینڈ چینج ہو گیا بھئی بندے اٹھ کے اگے کھلو جاون تے جشن چنگا ہوندا تسی جتھے بیٹھے ہو میں سارے دے چہرے پڑھ رہے ہیں تسی دعا کر رہے ہو تے ساڈے پڑھن دا مقصد حل ہو رہا ہے آقا میرا سونا تے سونے سونے نین
سونے دی شان ہوئے نا تے چہرے بھی سونے ہونے چاہیے بادشاہ محمد دے نوکر دے انج نہیں جشن وچ بہ کے ویکھنا چاہیے بھئی ذاکر نو قصیدہ بھول جاوے یا نعت بھول جاوے انج ویکھو بھئی اگے پڑھن تے دل کرے اچھا بولو حیدری آقا میرا سونا تے سونے سونے لین حلیمہ دا پیارا تے آمنہ دا چین حلیمہ دا پیارا تے آمنہ دا چین حلیمہ دا پیارا تے آمنہ دا چین تسی انجن کر دے رہو تو میں ہی پڑھ دا رسا حلیمہ دا پیارا تے آمنہ دا چین حلیمہ دا پیارا تے آمنہ دا چین آ میرا بھرا گل مکی نہیں شبیر دے ممبر تے کھلو کے پیادا مصطفیٰ دا لاڈلا تو فاطمہ دا چین ماتمی دی زندگی ہے صرف یا حسین اور حسنین دے نانے دا نوکر بولے دوجے نو چھٹی ہے ہاتھ اچھاوے بسم اللہ جی حیدری میں بسم اللہ جی بسم اللہ جی بسم اللہ جی بسم اللہ جی بولو حیدری میں جدوں ہی سرکار حسین دی عظمت پڑھدا نا جدوں ہی تے میں ممبر تے بھاویں جشن ہوئے بھاویں مجلس ہوئے میں ایک عرض کردہ بھئی گل حسین دی ہوئے تے گل شیعہ سنیاں دی کٹھی ہے چونکہ حسین صرف شیعہ دے امام نہیں ٹھیک ہے جناب حسین پوری کائنات دے امام نے پھر گل حسین دی ہوئے تے رسول دے پتر دی گل لے تے گل رسول دے پتر دی ہوئے تے پھر دوں گا گھران دی ساجی سارے محمد دی امتیاں سائیں آؤ میں دسن لگا جڑے بندے سوال کر دیں کہ کون ہے حسین اگلی ستری دلیل پہ دینا مصطفیٰ دا لاڈلا تے فاطمہ دا چین فاطمہ دی زندگی صرف یا حسین مصطفیٰ دا لاڈلا تے فاطمہ دا چین کون ہے حسین زندگی صرف یا حسین مجلس حسین وچ رسول آ کے کہہ حسین یا حسین یا حسین یا بسم اللہ جیو پہ اچھا نعرہ حیدری بڑی مہربانی جناب شعر ایک پڑھیے تے وانڈ کریے جی آکھیں جی بسم اللہ جناب بسم اللہ جناب مولا تھوڑی زندگی کرے مولا تھوڑی زندگی کرے لو جی سر چاہو انہاں کیا کون ہے حسین جتھے رسول دے پتر دا ذکر ہوئے ٹر جان دے ہو اچھا جیڑا ماتم کری دے جیڑا حسین دا نوکر ہے نا جیڑا رسول دا نوکر ہے جیڑا رسول دے پتران دا نوکر ہے انہیں پتہ ہے جو حسین کون ہے مگر پھر بھی اعتراض اے جی شیعہ نہ دھوپ وے دے نہ چھاں وے دے نہ گرمی وے دے نہ سردی وے دے نہ بارش نہ طوفان راتی ویکھو ماتم دن ویکھو ماتم صبح ویکھو ماتم شامی ویکھو ماتم ماتم احتجاج کدے خلاف میں ہن دسن لگا انہاں کہ دسو تے صحیح اے کیوں کر دین ماتم رسول دے پتر دا تے میں دس رہا کہ لفظ صوت صوت دا مطلب ہے آواز صوت دا مطلب ہے آواز صوت دا مطلب ہے آواز سے میں آکھ رہا ذکر حسین فرش تے خالق دی صوت ہے ماتم میرے حسین دے قاتل دی موت ہے سید ہاتھ کسے دا محتاج نہ ہوئے جڑا ہاتھ رسول دے پتر دی فضیلت وچ بلند ہو گیا اچھا بولو حیدری بسم اللہ جناب بسم اللہ جناب مولا تھوڑے رزق مزید اضافہ فرماویں امام حسین علیہ السلام توفیقات وچ مزید اضافہ فرماویں تہاڈی زندگی ہوے ذکر حسین فرش تے خالق دی ذات ہے ماتم میرے حسین دے قاتل دی موت ہے ذکر حسین فرش تے ساجا حسینیو ماتم میرے حسین دے قاتل دی موت ہے عرش والے ماتم حسین کر کے کہہ مر گیا یزید اج بھی زندہ ہے حسین حیدری کیا بات ہے جناب پھر پڑھیے اچھا پھر پڑھ دیں لیں جناب ذکر حسین فرش تے خالق دی ذات ہے ماتم میرے حسین دے قاتل دی موت ہے عرش والے ماتم حسین کر کے کہہ مر گیا یزید اج بھی زندہ ہے حسین میں ہاتھ بن کے سید اگے التجا کراں دا کہ
کہ ساڈی شوال والی جڑی مجلس ہے میں تواڈے بزرگاں دے پجاں اچھا جی میں پڑھ دے تے شوال والی مجلس جڑی ساڈی آپ ایتھے اعلان کرن کہ میں پڑھ کے جاندا نعرہ حیدری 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 اچھا جی 3 واری کر دینے 4 واری کر دینے 5 واری کر دینے لو جی شوال علی مجلس دا انشاءاللہ ٹائم بنا کے سیٹنگ کر کے انشاءاللہ نوکری کر دے سائیں تے تعمیل کر دے سائیں بولو حیدری یار اچھا جیڑا علم عباس ہے علم عباس اچھا میں ایسے اہل سنت بھائیاں نو بھی جانداں جنہاں کول مدت تو پتر کوئی نہ ہے تے انہاں علم تھلے بہ کے منگے تے اللہ اس علم دے وسیلے نال انہاں نے پتر دتے عطا کیتے جس علم دا واسطہ بنایا وسیلہ بنایا ہستیاں ہی ایسیاں با انہاں ہستیاں دا واسطہ دے کے وسیلہ بنا کے اللہ کو منگیے تے دعا رد ہو ہی نہیں سکدی اور جن علم تھلے بے کے پتر منگے اللہ علم دے صدقے انہوں نے پتر دیتے مگر ایک گل دا جواب دیو بجیڑا علم عباس ان جدو مومن ویکھے او دہاں ٹھر دے تے منکر ویکھے تے ساڈا ان آکھے سمجھ نہیں آوندی ہے نا اے بھج دین تے علم تھلے باندھ دین میں دسو سر کوئی اعلان کرنا ہے یا کی مسئلہ تیرے والا کام اچھا چلو جی سید والا کام ہے سید والا کام ہے پھر وہ سید ہی کر سکتا ہے سید ساڈے والا نہیں کر سکتا تو اسی ਉਹਦੇ والا نہیں کر سکتا علم عباس نو مومن ویکھے تو دہاں ٹھر جاندا ہے منکر عباس ویکھے تو دہاں سڑدا ہے او پھر او ویکھو جی انہاں دی سمجھ نہیں اوندی انہاں نے اتنی ساری مشکل آوے تے علم تھلے بھج دین تے اوتھے جا کے دعا انہاں آکھیا پتہ نہیں سلمہ علیہ دی فضیلت ایڈی بلند کیوں ہے اے دا بندے سوچن تے مجبور ہو جاندے نے کوئی جیڑا سخی ہوے 1 2 4 5 مہینے کتنا کو دے سکدا ہے اے بادشاہ تے 1400 سال تو دے رہے ہیں آن والیاں نسلاں بھی اللہ کو منگنا ہے تے علم دا وسیلہ بنا کے منگنا ہے تے سان لبنا ہے مگر جنہاں نے اے نہ بھئی علم تھلے باندھ دین تے علم دا مقام کیڑا ہے اگر آکھو تے میں تواڈے نال مل کے انہاں نوں دساں جو غازی دا مقام کیڑا بلند ہے ہر حلالی ماتمی دا پیر غازی ہے ہر حلالی ماتمی دا پیر غازی ہے ہو بہو کرار دی تصویر غازی اچھا بولو حیدری ہو بہو کرار دی تصویر غازی ہے ہو بہو کرار دی تصویر غازی ہے نور دے قرآن نو شبیر یادے نور دے قرآن نو شبیر یادے نور دے قرآن نو شبیر یادے حسین دے قرآن دی تفسیر یادے مہربانی حیدری حسن دے قرآن دی تفسیر غازی ہے حسین دے قرآن دی تفسیر غازی دنیا حیران ہو گئی انہاں کہ سمجھ نہیں ہوندی علم تھلے بویے تے ملدا کیویں پتہ نہیں اس علم والے دی فضیلت ایڈی بلند کیوں ہے بندے چراغ علم تھلے جلان دین مصلی بچھا کے 2 رکعت نماز ہدیہ علم تھلے پڑھ دین دعا جیڑی منگ دین اللہ انہاں دی دعا اس علم دے صدقے سن لیندے سوچ کے مجبور نے ایڈی فضیلت ایڈی بلند کیوں ہے تے میں دس دینا ای سخی دے باختنگ دیتے ای نچولے خودے سید آسی تے بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ اچھا نعرہ حیدری ہو بہو قرار دی تصویر غازی ہے حسن دے قرآن دی تفسیر ہن میں دسن لگا جو اس بادشاہ دا مقام ایڈا بلند کیوں ہے ای سخی دے باطل جیتے عید چلے گدے سید آسی کے سچ تے وارث تطہیر غازی ہے سچ تے وارث تطہیر غازی ہے سیدہ دے خواب دی تعبیر غازی بسم اللہ جناب مخفی صاحب مہربانی حیدری جڑی پہلی گل کیتی آئی دشمن عباس آکھیا میں سجے ویکھاں تے علم
खब्बे वेखा अलम, पिछे वेखा अलम, सामने वेखा अलम। वो साहब क्या भाई अलम तो चलदियां मुल्क भी छड़िया ते जिस मुल्क च गया उथे भी अलम जिदे जावाला में जिदे वेखा अलम में वजह क्या है शीया सुनी भाइयों सर चाओ दलील मैं देन लगा लुत्फावे मेरे हक की दुआ करे मैं प्यादा सर बुलंद वेखो सारे गाज़ीदा आज भी मुनकर नू डरे है गाज़ीदा। ओहो बिस्मिल्लाह जी को तबीयत लगी है जी। एक सवाल का जवाब दियो ते भाई दे हवाले मेंबर करिए बिस्मिल्लाह जी। बेशक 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 बिल्कुल ठीक आख रहे हो बेशक बेशक वाह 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 बड़ी मेहरबानी जनाब ताईद दा शुक्रिया। वो ठीक आख रहे हो आदन भाई अगर पाकिस्तान दे किसी घर ते इंडिया दा परचम लहरा देवो तो एंटी स्टेट दा ओदे ते मुकदमा है बगावत दा। अगर पाकिस्तान दा परचम इंडिया दे किसी घर ते ला दियो ओदे ते भी ओदे वाहिद आलम हजरत अब्बास है कायनात दे किसी मुल्क च मुल्क दे किसी शहर दे किसी घर ते भी हजरत अब्बास दा परचम लहरा देवो ना कोई मुकदमा है ना बगावत है ना। लो जी एक सवाल का जवाब दियो तो इस ताले भाई नु मेंबर दे लड़ाई किसी मसले का हल लड़ाई नाल गल वधदी है घटदी लड़ाई नाल मसला खराब होंदा है ठीक इजाजत है। एक सत्र पढ़िए जनाब। ना लड़ना है ना हुबदारा डरना है ना लड़ना ते ना फिर आखिर ना लड़ना है ना हुबदारा डरना है। सवाल करो करना की चेहरे गुलाब दे फुल वांगू हो जान ते जनाब दा सलाम करिए वादा वफा हो गया। ना लड़ना है ना हुबदारा डरना है जे तई जिंदगी है बिस्मिल्लाह जनाब बिस्मिल्लाह जनाब बोलो हैदरी। ना लड़ना है ना हुबदारा डरना है जे तई जिंदगी है डर करना है ना लड़ना है ना हुबदारा डरना है अच्छा बोलो हैदरी जिंदगी है डर करना हैदरी चौथा नारा हैदरी बाजू बुलंद करके बोलो पंजवा नारा है सूली उते भी दम बहरा दा भरना है जे तई जिंदगी है दर सूली उते भी दम बारा दा भरना है जे तई जिंदगी है। उच्चा बोलो जे तई जिंदगी है। बड़ी मेहरबानी सलाम कर रहे हैं। सूली उते भी दम बहरा दा भरना है जे तई जिंदगी है दर करना है सूली उते भी दम बहरा दा भरना है जे तई जिंदगी है शबीर दा ज़ाकिरा बवज़ू मिंबर ते खड़ा सैयदा दा जिक्र कुरान तू घट कोई नहीं है नजम शिराजी कुरान सर ते रख के कायनात दे हर बंदे नु चैलेंज करके पिया दे